السلام علیکم everyone, this is Maham Rehman and you guys are watching me on Sardar Kamal Official YouTube channel. Guys, جیسا کہ آپ سب جانتے ہیں، میرے شو کا نام ہے رائتہ فری شو، اور سب سے پہلے اگر آپ نے اس چینل کو سبسکرائب ابھی تک نہیں کیا تو پلیز کر لیجیے۔ میں آپ کو کچھ سیکنڈ کا ٹائم دے دیتی ہوں، ہم اس ویڈیو کو پاز کر دیتے ہیں۔ Subscribe it. چلو کر لو۔ Thank you so much everyone. So جیسا کہ آپ جانتے ہیں کہ ہمارے ہر ایپیسوڈ میں ایک نئے گیسٹ ہمارے ساتھ ہوتے ہیں، جن سے ہم بہت مزے مزے کی چٹ چیٹ کرتے ہیں۔ سو ہمیشہ کی طرح آج بھی ہمارے ساتھ ایک ایسی شخصیت موجود ہیں جو مختلف رشتے کرواتے ہیں اور ان کا اپنا رشتوں کا دفتر ہے۔ مزنگ چنگی پروٹھیاں لے دے۔ آئیے ان سے مزے مزے کی چٹ چیٹ کرتے ہیں اور دیکھتے ہیں کہ ان کا کیا کام ہے۔ السلام علیکم جاوید بھائی۔ وعلیکم السلام۔ میریاں تے اکھاں رج نہیں رہیاں تینوں تک تک، اتنی گلو کر رہی ماشاءاللہ۔ Thank you, welcome to my show. تے اڑیے آئی برو کتھوں بنوائے نے؟ نیچرل ہے جاوید بھائی۔ واہ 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 واہ۔ تے میں اک سوال تہانوں کرنا چاہ رہیا واں کہ اپنا ماہم، تسی شادی شدہ یا ایمٹی ہو؟ ایمٹی؟ میرا مطلب کہ غیر شادی شدہ ہو؟ جاوید بھائی، میں سنگل ہوں۔ اچھا، تے شادی کر نا اڑیے۔ ہن تے ماشاءاللہ تیری عمر ہو گئی شادی دی، بلکہ 6-7 مہینے اوور جا رہی ہے۔ آپ کو کیا پرابلم ہے، میں شادی کروں یا نہ کروں؟ نہیں جی، میرا مطلب کہ ساڈا کم ہے نا شادیاں کروانا۔ جاوید بھائی، مجھے ابھی تک میرا کوئی آئیڈیل نظر نہیں آیا۔ تے دسو میں کس باغ دی مولی ہاں؟ اچھا۔ میں کس مرض دی دوا اے جاوید بھائی؟ مجھے نہیں لگتا آپ میرا آئیڈیل ڈھونڈ پائیں گے۔ اڑیے اک واری توں ہلکی جیہی ہاں کر دے، میں ایتھے تیرے دفتر دے آئیڈیل دیاں لائناں لا دیاں۔ توں آئیڈیل ویکھ ویکھ کے تنگ آ جائیں کہ ایہہ آئیڈیل اچھا ہے، ایہہ آئیڈیل اچھا ہے، ایہہ آئیڈیل اچھا ہے۔ اچھا۔ میرے کول تے اتنے رشتے نیں، اگر تسی ہاں کرو نا تے میں تہانوں، کوارا رشتہ میرے کول جے، رنڈوا رشتہ میرے کول جے، طلاق یافتہ رشتہ میرے کول جے، باغی رشتہ میرے کول جے، اوورسیز پاکستانیاں دے رشتے میرے کول نیں۔ اک وار تہاڈی ہاں دی لوڑ سی۔ اچھا، صحیح۔ بس توں اک ہلکی جیہی تکلیف کر نا ماہم۔ کیا؟ مینوں اپنا واٹس ایپ نمبر دے تے میں تینوں کنے دانے چیک کروا دینے۔ دانے؟ آپ کا کیا ہندوانوں کا بزنس ہے؟ اڑیے رشتے کروانا وی ہندوانے والا ہی کم ہوندا ہے۔ تے جیہڑے تیرے جاوید بھائی نے رشتے کروائے نیں نا، اللہ دی رحمت نال لال سوہے نکلے نیں۔ اچھا، واہ۔ اچھا جاوید بھائی، یہ بتائیں کہ یہ بزنس آپ کتنے عرصے سے کر رہے ہیں؟ اللہ معافی دے، میں کدی وی اس کم نوں بزنس سمجھ کے نہیں کیتا۔ اچھا۔ ایہہ میں اینوں فریضہ سمجھ کے کرنا ہے۔ ایکچولی گل ایہہ وے ماہم، ہن نا وقت بدل گیا، دور بدل گیا۔ بالکل۔ ویکھو نا، پہلے دور چ جے شادیاں ہوندیاں سن، جی جی۔ پنڈ دا اک دائی ہوندا سی، وی اوہنے جا کے کڑی ویکھ آنی، اوہنے فیر آ کے گھر والیاں نوں دس دینا۔ فیر لڑکے والیاں نے جانا، اوہناں نے لڑکی پسند کر آنی، اتے مڑ کے لڑکے والیاں نے اوہناں نے لڑکا پسند کر کے چل جانا۔ جی جی۔ ہاں جی، نہ لڑکی نوں پتہ ہوندا سی کہ میں کتھے ویاہ کے جانا، نہ لڑکے نوں پتہ ہوندا سی میں ویاہ کے کتھے جانا۔ ہاں۔ اتنی شرم حیا ہوندی سی اوہناں دور چ۔ اگر منڈا کسے پنڈ دے وچ منگیا ہویا نا، اس پنڈ دے کولوں نہیں سی لنگھدا، اتوں وچارا 8-9 میل ول کے جاندا سی، اس پنڈ چ میری شادی ہونی ہے۔ نہ اوہنے لڑکی دا منہ ویکھیا ہوندا سی۔ اوہ تے وچارا جدوں سہاگ رات نوں گھنڈ چکدا سی، اودوں اوہنوں پتہ لگدا سی کہ الائنمنٹ ٹھیک ہے یا الائنمنٹ ٹیڑھی ہوئی ہے۔ تے اج کل اڑیے وقت بدل گیا۔ ہن فیس بک تے لڑکا لڑکی نوں ویکھ رہیا ہوندا تے لڑکی لڑکے نوں ویکھ رہی ہوندی ہے۔ وچ اوہلے والی گل ہی کوئی نہیں رہ گئی۔ پہلے شادیاں ہوندیاں سن، اوہ مزہ آندا سی وی گنڈھاں دینیاں، نائی نے جانا، اوہنے جس رشتے دار ول جا کے گنڈھ دینی کہ فلان دن نوں فلان جگہ تے شادی ہے، اس نائی نوں اوہناں نے کپڑے وی دینے نیں، نال اپنا کھیس دینا اوہنوں ڈبیاں والا، نال پیسے دینے نیں۔ نائی نے فیر آ کے گھر دسنا کہ تہاڈے فلاں فلاں رشتے دار نے سانوں ایہہ کجھ دتا ہے۔ 8-8 دن پہلے رشتے دار آ کے اس شادی تے بہہ جاندے ہوندے سن۔ وی جلیبیاں کڈھیاں جانیاں، لڈو بننے، ہائے پنڈ دے سپیکر لگدے نیں بنیریاں اتے، اوہ رونقاں ہونیاں۔ وی اس ویاہ دا تے مزہ نہیں سی آندا جس ویاہ چ بھنوئیا ناراض نہیں سی ہوندا۔ سہرا بنھن توں پہلے بھنوئیے نوں منائی دا ہوندا سی کہ بھائی آن گے تے سہرا بدھی جا۔ جاوید بھائی، خوشیاں تو اب بھی بہت منائی جاتی ہیں شادیوں میں۔ کیہڑیاں خوشیاں، ہن تے منٹاں سکنٹاں گھنٹیاں دیاں خوشیاں رہ گئیاں۔ ہن تے شادی ہوندی ہے، ہاں جی، ہال چاؤ، 2 گھنٹے دا ہال ہے، اوتھے رشتے داراں نے 2 گھنٹے بعد ہال والی بتیاں بند کر دیندے۔ یہ بات تو ٹھیک ہے۔ اوہ اپنے گھر تے اوہ اپنے گھر۔ پہلے کڈے مزیدار کم ہوندے سن۔ اچھا۔ ہائے، گدھا پینا تے کڑیاں نے ڈھولکی منگا لینی۔ واہ۔ ایہہ ہن کڑیاں نے ڈانس کرنا ہووے تے کوریوگرافر نوں سددیاں نیں۔ ہاں۔ پہلے گھر چ مہندی لگدی سی، ہن کڑیاں بیوٹی پارلر تے جا کے تیار ہوندیاں نیں۔ لاڑا وچارا بیٹھا بیٹھا بڈھا ہوئی جانا، سر چ چٹے وال نکل آندے، کی ہویا جی؟ دلہن اجے بیوٹی پارلر توں تیار ہو کے نہیں آئی۔ نہیں، اب تو دولہے بھی بیوٹی پارلر جاتے ہیں۔ اوہ وچارے سویرے 9 وجے چل جاندے نیں، دلہناں تے سویرے 9 وجے چھڈ کے آئی دی تے 6 وجے لیانیاں پیندیاں نیں۔ اچھا جاوید بھائی، آپ مجھے یہ بتائیے کہ میں نے سنا ہے کہ یہ شادی کروانے والا جو کاروبار ہے، اس میں بھی دو نمبر لوگ ہوتے ہیں، کیا یہ بات سچ ہے؟ ماہم، ایہہ میرا ہتھ ویکھ رہی؟ جی۔ پنجے انگلاں اکو جیہیاں نہیں ہوندیاں۔ ایہدے وچ کمینے لوک وی ہوندے نیں۔ ہاں، وہی نا کہ یہاں سے لڑکے والوں کی طرف سے بھی پیسے لے لیے، لڑکی والوں کی طرف سے بھی پیسے لے لیے، پر ان دونوں کی شادی نہیں کروائی، اپنی شادی کروا کے نکل جاتے ہیں۔ میں تینوں کی دساں، ایہہ ایسا دھوکا ہوندا اے اس کم وچ کہ لڑکی وکھاتی کئی شادی والیاں نے۔ اچھا۔ کہ ایہہ لڑکی ہیگی جے، ایہہ غریب لوک ہیگے نیں، ہاں۔ ایہہ تہانوں داج نہیں دے سکدے، نہ تہانوں کھانا کھوا سکدے نیں۔ اگر تسی اپنی عزت بچانی اے، ایدھر برات لیانی جے، جی، تے تھوڑا جیہا لڑکی نوں زیور وی لے دیو، کھانے دے پیسے وی دے دیو، تاکہ لڑکی والے دی عزت وی بچ جائے تے تہاڈی وی عزت بچ جائے۔ تے کئی لوک ہوندے نیں جیہڑے احساس کر جاندے نیں، اوہ لڑکی والیاں نوں پیسے دیندے نیں کہ بھئی چلو، جدوں اسی ویاہن آواں گے، تسی کھانا وی بنا لینا، تھوڑا بہتا زیور وی پا دینا، تھوڑے بہتے کپڑے وی دے دینا، تاکہ ساڈی وی عزت بچ جائے تے تہاڈی وی عزت بچ جائے۔ تے برات اوتھے گئی اے تے پتہ لگا باہر تالا لگا اے، کرائے دا مکان، نہ کڑی دا پتہ لگا اے اوہ کدھر گئی اے۔ لاڑے وچارے روندے ہوئے واپس آئے نیں۔ بھئی تسی اگر رشتہ داری کرنی اے تے کوئی پیٹنٹ بندہ پھڑو، بھائی جاوید ورگا، جیہڑا رشتہ کراوے، جیہڑا ذمہ دار ہووے، میرے ورگا بندہ۔ ذمہ داری تو بہت ضروری ہے۔ اچھا جاوید بھائی، مجھے یہ بات بتائیے کہ یہ جو شادی کے دفتر کے تھرو، you know, رشتے ہوتے ہیں، جی۔ کیا یہ رشتے کامیاب بھی ہوتے ہیں؟ دیکھو، ساڈی تاں خواہش ہوندی کہ رشتہ کامیاب ہووے۔ پہلے جدوں رخصتی ہوندی سی، دلہن دی ماں، اوہدا پیو، اوہدے بھرا اوہدے کن چ کہندے سی کہ بیٹی، ساڈے گھروں تیری ڈولی جا رہی، اس گھروں تیرا جنازہ نکلنا چاہیدا اے۔ ایہہ ہن وقت بدل گیا اے۔ ہن کڑی دے کن چ ایہہ کہیا جاندا، لڑکی، اگر تیرا دلہا تیری گل مندا رہوے، تیرا تابعدار رہوے، تیرے تھلے لگا رہوے تے ٹھیک اے، ورنہ تھوڑے دناں بعد تیرے دلہے دے اس گھر چوں جنازہ نکلنا چاہیدا۔ ہاں جی۔ چلیں، thank you so much, Javed بھائی, for coming in my show. Thanks a lot. Stay blessed. Thank you, viewers. یہ تھے جاوید بھائی، جن سے ہم کچھ رشتے کے حوالے سے باتیں کر رہے تھے۔ یہ جو رشتے والے دفتر ہوتے ہیں، جو شادیاں کرواتے ہیں، ان کے حوالے سے ہم نے کچھ انفارمیشن لی ان سے، اور ان سے بات کر کے بہت مزہ آیا۔ I hope آپ سب نے بھی بہت انجوائے کیا ہوگا۔ پلیز ہمیں کمنٹس میں ضرور بتائیے گا کہ آپ کو ہماری ویڈیو کیسی لگی، اور اس کو لائک کرنا اور شیئر کرنا بالکل مت بھولیے گا۔ اور ہاں، جانے سے پہلے جن لوگوں نے ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا، وہ سردار کمال آفیشل یوٹیوب چینل کو فوراً سبسکرائب کر لیں اور بیل آئیکن کے بٹن کو لازمی دبا لیں۔ تب تک کے لیے اپنا بہت خیال رکھیے۔ انشاءاللہ اب آپ سے ملاقات ہوگی ایک نئی ایپیسوڈ میں، ایک نئے گیسٹ کے ساتھ۔ Thank you everyone, take care, اللہ حافظ۔ ماہم، میں تے کہہ رہیا کہ تیرا تے جے ارادہ نہیں بالکل شادی کرن دا، ہاں جی۔ تے تیرے خاندان چ کوئی تیری خالہ، کوئی پھپھی بیوہ ہوئے تے میں بیوہ دی وی شادی کروا دینا۔ اللہ معاف۔ ویکھنی نہیں، دعاواں ملدیاں نیں، لے، بیوہ تے دعاواں دیندیاں نیں۔ جے بند مشیناں چلن گیاں تے دعاواں ہی دین گیاں نا۔ سوری جاوید بھائی، ہمیں ایسا کوئی رشتہ نہیں چاہیے۔ Thank you. تیری مرضی، لبھدی پھریں گی جاوید بھائی نوں۔